بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اچھا، اسی اج تہانوں پتہ ہے کہ اج جیہڑا نا 30 تاریخ ہے تے بدھ دا دن ہے ماشاءاللہ۔ اج منڈی وی آئے آں، نالے تہاڈے تک کوئی اک ادھی گل وی اسی تہانوں دسی دی کہ جیہڑا نا منڈی دا طریقہ کار جیہڑا نا ایہہ ہیگا۔ اچھا، جیہڑے لوک وچارے انجان لوک آندے ہن نا ایتھے، اوہ آ کے انج پھسدے نیں وچارے کہ پانڈی نوں چکاندے نیں، پانڈی لے کے غائب ہو جاندا اے۔ بھئی تسی اوتھے جیہڑا اے نا اوہدا ناں پتہ پچھو، جس بندے کولوں تسی سودا لیا اے اوہدی ذمہ داری لوو، فیر اگے جیہڑا نا پانڈی نوں چکاؤ۔ روزانہ ہی وچارا کوئی نہ کوئی ایسا جیہڑا نا غریب پھسیا ہوندا اے کہ اوہدا جیہڑا نا پانڈی سودا لے کے نس جاندا اے۔ ٹھیک اے نا؟ تے مہربانی کیتی کرو، ایہہ پہلے ضروری ہوندا اے کہ تسی اینے پیسیاں دا سودا لوے بندہ تے مڑ کوئی بندہ نس جاوے تے اوہ بڑا مسئلہ ہو جاندا اے۔ تے دوسری گل اے کہ ایہہ جس اڈے تے میں کھڑا ہاں نا، بابر جھنڈے والا ایندا ناں اے، اور تسی ایندے کول آ کے کرو، ایندے کول بھیج دتا کرو جیہڑا نا سودے، ایہہ باہر اڈا ہوندا اے ایندا، جتھے سودے رکھیندے آ، ٹھیک اے نا۔ اک ذمہ داری ہوندی اے اک بندے دی، باہر جیویں اڈے ہوندے نا جنہاں کول سودے آ کے رکھیندے آ۔ ایہہ سامنے بیٹھے ہوئے نیں بھائی ہوریں، ایہہ بابر جھنڈے والے دے ناں تے مشہور ہیگا، ٹھیک اے نا۔ جنے وی مثال اے انجان کوئی بندہ آندا، اوہنوں پچھ لوے کہ بابر جھنڈے والا کیہڑا اے، اوتھے آوے، اوہنوں کہوے بھئی میں مال بھیجنا اپنا اندروں، ٹھیک اے نا۔ تے اندروں جس بندے نوں بھیجنا اے، جس بندے کول مال لیا اے نا، اوہدی ذمہ داری لے کے فیر بھیجنا اے کہ فلانے اڈے تے بہی جا، ٹھیک اے نا۔ ایہہ تے ویسے جگہ کھلارن دی، موٹر سائیکل کھلارن دی جگہ ہوندی، گڈی وی کھلارن دی جگہ ہوندی اے۔ اگے ہن ماشاءاللہ اسی سبزیاں دے ریٹ the پتہ کراں گے، کیونکہ ہن اج کل تہانوں پتہ اے کہ جیہڑا نا سبزیاں تھوڑیاں جی شارٹنگ وی ہن تے مہنگیاں وی ہن۔ میں پچھاں گے، تسی ساڈے نال ذرا رہنا، نالے لائک سبسکرائب کر دتا کرو، شیئر کر دتی کرو، اچھی لگے تاں ویڈیو۔ تے اج جیہڑا پالک the rate اے نا، 150 وی وک رہیا اور 100 وی وک رہی، 150 وی 100 وی۔ ایہہ گھیا کی ریٹ اے چنگا؟ 70 80، 70 80، 150 2 کلو۔ 400 روپے۔ 350، 300۔ جتھے وی گاہک آ گیا، پھس گیا، چھڈنا نہیں۔ چھوٹے پتر، کی ریٹ، مٹر کی ریٹ اج؟ 600۔ اچی آواز کر، تیری آواز کیوں نہیں نکلدی؟ 600 دی دھڑی، 120 روپے کلو۔ ٹھیک اے جی۔ اگے پیاز the rate جیہڑا اے نا، پیاز the rate اوہی 150، 200، 150، 200 توں اتے نہیں۔ پیاز اچھا جیہڑا پیاز اے نا لال والا، اوہی 200 دے رہے نیں، باقی نہیں دے رہے۔ ٹماٹر the rate 200، 250، 200، 250، ایہو ہی ریٹ چلدا پیا۔ دس دیو نا، ہیں تاں مٹھے۔ ریٹ تہانوں 800 دتے نیں تے ایہہ ریٹ 600 دتے۔ اوہ تہانوں 800 ہی چلیا، 600 روپے والے نیں۔ ایہہ 600 والے؟ ہاں۔ ایہہ 600 والے وچ پکے کچے وی نکلدے نیں۔ ایہدے وچ بھائی ہولا مار رہے۔ تے کالے ٹنڈے چنگے، ایہناں نہیں، ایہہ جیہڑے نہیں، ایہہ نہیں چنگے۔ ایہہ پائے نیں 400-500 چنگے، 1000 روپے دے چنگے۔ تے کریلا؟ کریلا 350۔ 350 روپے دھڑی، 70 روپے کلو۔ ٹھیک اے نا؟ تے فیر اوہی بات۔ نمبو دیسی۔ ہاں جی، سن لیا جی، 800 روپے کلو۔ اک نمبو 30-40 روپے دا ایتھے پے رہیا منڈی the rate. تن چیزاں مہنگیاں زیادہ جی۔ مرچاں the rate ہیگا، مرچاں وی اج کل ہری مہنگی، 800، 800، 900 نوں دھڑی وکدی پئی۔ لیکن اوہو جی آلو the rate اوہو ہی 150، 200، 150، 200۔ ٹھیک اے نا؟ پتہ کراں گے۔ چھوٹے، کالی مرچ کی ریٹ اے؟ 600۔ ویکھو، ایہہ تھوڑی جی نارمل اے، جیہڑی چنگی اے نا، اوہ 700، 800 روپیہ ملدی پئی اے۔ کل وکی سی 1000، 1100، 1000، 1100، اج وی 1000 تک اے، لیکن 800، 1000، 800، 1000 ایویں وکدی پئی۔ 800 روپے دھڑی۔ ایہہ ڈنڈا اے نا، ایڈے ایڈے ڈنڈے کنے کٹنے نیں؟ ایہہ 800 روپے دھڑی۔ دو چھریاں ٹٹن گیاں ایہنوں کٹن لگیاں۔ اچھا جی۔ ہیں جی؟ ایہہ گئے نا جیہدے تے چھری نہیں ٹٹ سکدی۔ اوہ 1000 روپے دھڑی۔ ہیں؟ اوہ 1000۔ اچھا، اوہدی واری بڑا 1000 بولے۔ ٹنڈے چنگے ٹنڈے۔ ٹنڈے چنگے وی 1000۔ او شہزادہ لگا، امبیاں۔ امبیاں میں 600 ویچیاں نیں، 700، 600۔ پک پیا امبیاں دا بور۔ ادرک دا جیہڑا ریٹ اے نا، کئی لوک 350 دے رہے نیں، ادرک کئی 300 وی دے رہے نیں۔ لالا، السلام علیکم۔ ادرک کی ریٹ اے؟ 450؟ اینا ریٹ ہو گیا؟ جی تھوڑا جیہا۔ 8500 دی جعلی ہو گئی اے۔ لے بھئی، اج ادرک دا، ہیں؟ کل 350، 400 سی نا۔ سودا پچھے رک گیا۔ اوہ تاں کل سنیا میں کھل گئے، رستے کھل گئے۔ اوہ کھل گئے تے فیر اوہ اوتھے اوسے لائن تے آ گئے۔ پنجاب آ گیا۔ ہاں، بس پنجاب آ گیا۔ ایہدے وچ ٹھیک اے، اگر پنجاب والے کہندے نیں کہ اگر 40-50 روپے کلو وکدے رہن تاں سانوں بڑی روزی۔ ٹھیک اے، اوہناں دے بقول نیں، جتنے وی زمیندار لاہور سائیڈاں توں مال لے کے آ رہے نیں لاہور توں، کہندے نیں اگر 40 روپے کلو دی ریٹ رہوے نا، تے سانوں اللہ دی ذات بڑی روٹی دے رہی اے۔ اے، لڑنا نہیں اے۔ تے اچھا۔ اس واسطے وقت جس طرح دا ہووے، اوہو جیہا بندہ کم کر کے۔ تے ایہو 40-50 تاں ہن وکدے پئے نیں۔ ہاں، 40-50 تے وکدے پئے نیں، تے وقت نال مقابلہ کری جاؤ۔ کی پتہ ہور اگے زیادہ آ جاون تے کوئی نارمل ہو جان۔ عید تو نہیں، پر گاہک وی خوش اے، کھڑیا وی خوشحال اے۔ بالکل، اوہ 50 روپے ایزی بندہ کھا سکدا اے۔ ایہہ گل صحیح۔ ہن تسی دیکھ لو، تسی کیونکہ کھیرا اج تھوڑا جیہا نارمل ہویا اے۔ کل کھیرا 450 سی، اج کھیرا 250 وی اے تے 300 وی اے، لیکن فرق 150 دا ضرور پے گیا اے۔ دیسی کھیرا دسنا۔ ہاں، اج ایہہ تھلے آ گیا اے۔ ہاں جی، ہاں جی۔ تھوڑا ہی ٹوریا اے۔ تے ٹینڈیاں؟ ٹینڈیاں؟ ٹینڈیاں 350۔ 350۔ ایہدا 50 روپے فرق پیا، ایہہ کل نالوں تیز 50 روپے، ٹھیک اے نا؟ کل ایہہ 300 آئیاں۔ اگے حاجی صاحب، بھنڈی؟ بھنڈی 900، 1000، 800، بس 800 اینڈ ہیگا۔ تے ایہہ بینگن، ایہہ لمے بینگن 400، 450، ایہہ ہمیشہ مہنگے رہے۔ دوسرا تاں مل رہیا 200 وی، 250 نوں وی، لیکن ایہہ ہمیشہ مہنگے۔ توری کی ریٹ سر دے رہے؟ 500، توری 500۔ اج شملہ مرچ وی تھوڑی مہنگی ہوئی اے۔ تے مٹر؟ چپنی ٹینڈے کے بابا، دسو چپنی ٹینڈے۔ کوئی پیار ہیگا؟ لالا جی، السلام علیکم۔ لالا جی، کالے ٹینڈیاں دا بھلا ذرا ریٹ دسو نا۔ 1000 روپے دھڑی۔ ذرا کالے ٹینڈے لوک پچھدے ہن، ٹھیک اے نا، کیونکہ ویسے وی ایہہ بڑے مزیدار پکدے نیں۔ تے گاجر؟ گاجر 350۔ گاجر دی سنی گئی، گاجر پورا سیزن جیہڑی نا 150 توں اتے نہیں گئی۔ ایتکی گاجر نے تھوڑا جیہا جھٹکا لوکاں نوں لگ کے۔ چنگی گوبھی جیہڑی نا 600، 700، 600، 700 چنگی گوبھی the rate اے دھڑی دا، یعنی کہ دھڑی دا 600، 700 روپیہ جیہڑا ریٹ اے۔ ایہہ مرچ تسی ویکھ لو کہ ایہہ مرچ 250 نوں وکدی سی، 300 نوں وکدی سی۔ ایہدا نام مدینہ مرچ، ٹھیک اے نا؟ ایہہ کوڑی بہت ہوندی، بہت کوڑی ہوندی، مدینہ مرچ ہوندی اندر۔ ایہہ بہت کوڑی ہوندی، ٹھیک اے نا؟ لیکن ایس ٹائم ایہدا ریٹ کی اے؟ 500، 600، 500، 600۔ اگے ماشاءاللہ تسی پنجاب دا مال ویکھو، پنجاب دا ٹماٹر ویکھو، دل خوش ہو جاندا اے کہ پنجاب آیا اے تے سب نوں رجایا اے۔ ٹھیک اے، پنجاب دا اصل ایہہ ہی ہوندا اے۔ بار بار ریٹ پچھن دا مقصد ایہہ ہی اے کہ ہر بندے نوں اس چیز دا پتہ ہووے کہ بھئی ایہدے چ وادھا گھاٹا ہر بندے، کیونکہ چنگا وی سودا ہوندا اے، ماڑا وی سودا ہوندا اے۔ اوہدی وجہ توں جیہڑا اے نا فیر سانوں پچھنا پیندا بھئی اک بندہ کی ریٹ ویچ رہیا، اک بندہ کی ریٹ ویچ رہیا۔ تاں گھیا چنگا اے، اوہ 400 روپے۔ چنگا گھیا چار۔ شملہ کی ریٹ اے؟ شملہ تہاڈا ریٹ اے۔ 350۔ 350 یعنی 70 روپے کلو جیہڑے نیں۔ اللہ خیر۔ کی ریٹ لایا؟ 500 ویچی، 450، 350۔ ہن یار، ویسے ریٹ جیہڑا دے رہے نا، ایہہ حقیقت دی گل اے۔ 500، 600، 500، 600 جیہڑا نا ریٹ، ایتھے چنگی جیہڑی ستھری گوبھی اے نا، اوہ ریٹ اے، اوہ ریٹ اے۔ عام جیہڑا، ہیں؟ عام جیہڑے نا، عام 350، 300، 250 تک وی دے دیندے۔ وی آ رہی منسیرے والی سائیڈ توں، اوہ فیر جیہڑا نا اودوں زیادہ کرائے پیندے نیں، مہنگی پیندی، تاں واسطے جیہڑا نا فیر اوہ ریٹ ایسے تے ودھیا ہوندا ایہدا ریٹ۔ ایہہ دھنیے دا حالات کی ہو گیا؟ ایہہ جس وچارے نے لیا، اوہنوں تاں پے گئے پلوں۔ ہیں؟ ایہہ حالات گرمی وچ ہوندا اے کہ سودے جیہڑے نا کوشش کردے نیں کہ جلدی جلدی جیہڑا نا، لے دسو۔ کنا ٹائم چھڈیا سی بڑا؟ کیونکہ کوشش اے۔ لالا، میتھی کی ریٹ اے؟ میتھی 250 روپے دھڑی۔ میتھی 250 روپے دھڑی۔ کیا دھنیے دا ریٹ؟ لالا، کی ریٹ لایا؟ 250۔ 250 دھڑی؟ 250 دی دھڑی۔ کریلے 400 روپے دھڑی۔ کنے دھنیا پانا؟ لسٹ وی اسی اتے لا دتی ہے کہ مت کسے نوں ایہہ شک نہ رہوے کہ ریٹ لسٹ وی ایسے گلوں۔ کریلے کی ریٹ ہے تے اوہ کی ریٹ ہے؟ ایہہ والے؟ اوہ 500 روپے دھڑی۔ ویکھو نا، پتہ لگیا نا ایتھے کہ دو ورائٹیاں ایتھے پئیاں نیں۔ چٹا کریلا، ٹھیک ہے نا، ایہنوں کہندے چٹا کریلا۔ ٹھیک ہے۔ چھوٹے بھائی، کی ریٹ ہے کریلیاں دا؟ 400۔ ایہہ کدی کدی ویسے چٹے کریلا آندا ہے، ایہہ عام زیادہ طور نہیں آندا۔ دیکھو، ایہہ شاپراں والا کھیرا، یعنی کہ ایہدے چ 8 کلو، 9 کلو وزن ہوندا ہے نا۔ 7 کلو وی نہیں نکلدا۔ نہیں لگدا۔ نہ، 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 ہیں؟ ہاں، 8-9 کلو تاں لازمی نکلدا ہے۔ کنے دا دے رہے ہو؟ 350۔ 350۔ کریلا چلنا ہے، بینگن چلنے نیں، بھنڈی چلنی ہے، بس ایہو ہی دو چار ورائٹیاں، یا توری آ جائے گی نال اگے۔ توری اجے گھٹ آندی پئی ہے، ہور دو چار دن جیہڑا نا توری زیادہ آ جائے گی۔ اور لالا، چائنا کی ریٹ ہے نیبو؟ 250۔ یار، ایہہ پولے بہت ہوندے نیں، پتہ نہیں کی گل۔ ختم ہو گیا رس، اج کل فیکٹری چ ملدا ہے، نیبواں چ نہیں۔ ہاں، ایہہ گل سچی، اج کل، ہاں، سچی، عربی دا۔ عربی 1000 روپے پا۔ عربی 1000 روپے دھڑی، دھڑی دی دھڑی۔ عربی the rate جیہڑا نا اجے تھلے نہیں آ رہیا۔ اونج 10 کو دناں تک، 15 دناں تک جیہڑا نا عربی انشاءاللہ پنجاب شروع ہو جائے گی تے فیر جا کے تھلے آئے گی۔ فیر انشاءاللہ کوشش ہے کہ تھلے آ جائے گی، ٹھیک ہے نا۔ اگے ہور وی سودیاں دا کوشش کرنے آں کہ ریٹ the پتہ کرن دا، کیونکہ اج جیہڑا نا زیادہ تر کھیرا لوک خرید رہے، کھیرا سستا ہویا نا تے کھیرا لوک خرید رہے۔ اج 250 روپیہ دے رہے نیں، 300 وی دے رہے نیں۔ جیہڑا چنگا کھیرا ہے اوہ 300 روپیہ، جیہڑا عام ہے اوہ 250 روپیہ۔ جیہڑی کوئی نویں ورائٹی آئی، اوہدے بارے وی اسی تہانوں ہر صورت معلومات دیاں گے کہ کیہڑی کیہڑی اگے چیزاں آن گیاں نا، انشاءاللہ اوہناں دے بارے وی اسی پچھاں گے۔